السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ہر قسم دی حمد و ثنا، عظمتاں بڑائیاں کبریائیاں اللہ جل شانہ دی ذات واسطے نے۔ درود و سلام امام الانبیاء، امام اعظم سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ قابل قدر قابل احترام دوستو ساتھیو، نہایت ہی ادب دے لائق میرے بزرگوں، عزت دے لائق پردہ نشین معززات مکرمات ماں بہنوں، اللہ تبارک و تعالی نے اپنے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عزت و عظمت، شان، رفعت، مقام ہر لحاظ نال بلند فرمایا۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے مکہ اندر تبلیغ دا آغاز فرمایا، دین اسلام دی تبلیغ شروع کی تھی تے سب تو پہلے نبی کائنات علیہ الصلوۃ والسلام نو ستایا گیا تے اپنیاں دی طرفوں نبی علیہ الصلوۃ والسلام نو تکالیف اندر ڈالیا گیا صادق اور امین کہن والیاں دی طرفوں۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے اس دعوت دے سفر نو آگے بڑھاندیاں طائف دا سفر کیتا۔ طائف دے سفر اندر بھی تاریخ دے اوراق لہو لہان نے نبی علیہ الصلوۃ والسلام تبلیغ دے میدان اندروں واپس آندے، آپ دے چچا اور خصوصاً آپ دی زوجہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو دلاسے دیندیاں، شانہ بشانہ آپ دے نال مالی تعاون بھی کیتا ہے، آپ دے نال دلاسے دے کے بھی آپ دی ہمت بڑھائی۔ شیب ابی طالب دیاں گھاٹیاں دے اندر امیریت دی زندگی نو چھوڑ کے کھجوراں دے پتے بھی کھائے کہ میرے سر دے تاج کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دا حوصلہ پست نہ ہو جائے۔ انیاں پریشانیاں، انے دکھ، انیاں تکلیفاں کہ ایک ویلا انج دا آیا ہے کہ آپ دے چاچا وہ بھی دنیا تو چلے گئے اور اسے سال اندر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی دنیا تو چلیاں گئیاں۔ غم دے پہاڑ ڈگ پئے اور اس سال نو غم دا سال قرار دیتا گیا کہ اینیاں پریشانی اندر دلاسے دین والی آج خدیجہ نظر نہیں آ رہی۔ رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام نو
پھر مکی زندگی دیاں لیل و نہار دکھلام تو بعد مکہ دی زندگی اندر اتار چڑھاؤ دکھان تو بعد رب کائنات نے اپنے محبوب علیہ السلام دا حوصلہ بڑھان واسطے آپ دی دلجوئی فرمان واسطے آپ نو آسمانہ دیاں بلندیاں تے بلایا، آسمانہ دیاں بلندیاں دیاں سیراں کروائیاں۔ اس سفر نو اسراء اور معراج کیا جاندا ہے کہ نبی علیہ السلام مکی زندگی دے آخری دور اندر آسمانہ دی سیر کرن واسطے گئے نے۔ جیڑا زمینی سفر ہے اس سفر دا نام اسراء ہے، جیڑا براق تے میرے پاک پیغمبر علیہ السلام نے طے فرمایا۔ نبی کائنات علیہ السلام مسجد الحرام اندر حضرت ام ہانی دے گھر اندر آرام فرما رہے نے، اور آسمانہ تو جناب جبرائیل علیہ السلام تشریف لے کر کے آئے اور میرے نبی کائنات علیہ السلام نو بیدار کیتا۔ میں انشاءاللہ مختصر وقت دے اندر مختصر گفتگو کر دیں اپنی اصل گل کہ واقعہ معراج تو اللہ پاک نے نبی کائنات کو دلاسا کی دیتا ہے، اور پھر نبی کائنات علیہ السلام نو سب تو اہم چیز جیڑیاں دکھلائیاں گئیاں اور جیڑا تحفے اندر عطا کیتے ہو کیڑیاں چیزاں نے۔ آؤ ذرا توجہ کرنا، امام الانبیاء سید الانبیاء میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت ام ہانی دے گھر اندر آرام فرما رہے نے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تشریف فرمانے جناب جبرائیل علیہ السلام قرآن لے کر کے آئے نے۔ سبحان اللذی اسرا بعبدہ، محبوب سونے تو انو اللہ پاک نے حاضریاں واسطے طلب فرمایا ہے۔ آمینہ دلال علیہ السلام نو حضرت ام ہانی دے گھر اندروں اٹھا کر کے آپ علیہ السلام دا سینہ چاک فرمایا گیا۔ ان دے اندروں دل نو کٹ کر کے آب زمزم دے نال غسل دیتا گیا۔ پھر آپ دے دل اندر ایمان و حکمت دیاں گلاں پر دتیاں گئیاں۔ پھر آپ دے سینے نو سلائی کر دیتا گیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے ایک سواری کھڑی ہے۔ اس سواری دیاں رفتاراں بڑیاں تیز نے۔ حضرت جبرائیل فرماندے نے محبوب سونے اس سواری تے سوار ہو جاؤ۔ اس سواری دا نام براق ہے۔ انہیں اپنا شیخیاں مارنیاں شروع کر دیتیاں تے حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے اے براق شیخیاں نہ مار، آج تینوں پتہ نہیں تیرے تے سواریاں کرن والا کون ہے۔ اللہ اللہ اللہ، ادب اندر احترام اندر اس سواری دے اندر سواری دیاں شیخیاں ختم ہو جاندیاں نے۔ اوے جوانا نبی دا نام آیا تے سواریاں جانور ادب کر دینے۔ آج میرے تے تیرے درمیان اپنے نبی دیاں باتاں دا ادب ختم ہوندا جا رہا ہے۔ اج میں تے تو اپنے نبی دے ادب اندر گردے جا رہا ہے۔ او سواری نے اپنے نبی دا نام سنیا ہے۔ براق دے کنا دے اندر آمینہ دے لال علیہ السلام دا نام پہ آئے تے انہیں اپنیاں شیخیاں ختم کر دیتیاں نے۔ انہیں ادب نال کھڑا ہو کر کے اپنے پاک پیغمبر نو اپنے تے سواریاں کروا لیاں نے۔ اور جوانا جگر تیرے سامنے بھی آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا نام لیا جائے، ادب دے نال اپنے پیغمبر تے درود پڑھیا کر۔ اگر تیرے سامنے اس کائنات دے امام دیاں گلاں کیتیاں جان دے ادب احترام نال اپنے نبی دیاں گلاں نو توجہ نال سنیا کر، اپنے نبی دیاں گلاں نو پیار نال سینے لایا کر۔ انج کر کے میرے نبی براق تے سواری لئیے تے سواری چل پئیے، 40 دنوں دا سفر ہے، مسجد حرام تو لے کر کے مسجد اقصی دا سفر ہے۔ انج چند سیکنڈاں دے اندر اے براق میرے نبی نو انج کر کے مسجد اقصی دے ول لے کے جاندی پئی ہے۔ رستے دے اندر امام کائنات فرماندے نے میں حضرت موسیٰ علیہ السلام نو ویکھیا، حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر نماز پڑھ دے پہنے۔ ایک روایت دے اندر لکھیا ہے کہ میں حضرت ابراہیم علیہ السلام نو ویکھیا، حضرت ابراہیم نماز پڑھ دے پہنے۔ آخر کار میں بیت المقدس دے اندر پہنچیا وا، انج نظر ماریاں تے مسجد اقصی دے اندر رش لگا ہویا ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں ویکھیا نا اینا رش ادھر ویکھیا تے حضرت آدم علیہ السلام بھی کھڑے نے، حضرت نوح علیہ السلام بھی موجود نے، ابراہیم، اسماعیل، حضرت ایوب، یونس اور جن نبی دنیا تے آئے نے تے اللہ پاک نے سارے نبیاں نو اکٹھیاں کیتا ہے۔ حضرت جبرائیل فرماندے نے سونےو آؤ نا اگے وج کر کے آج نانو 2 رکعتیں پڑھاؤ نا، اللہ اللہ۔ حضرت جبرائیل نے آپ نو پکڑے تے مصلی تے کھڑا کر دیتا ہے۔ میرے نبی کائنات علیہ السلام نے 2 رکعتیں پڑھائیاں نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم 2 رکعتاں پڑھان تو بعد آپ باہر نکلے نے تے جناب جبرائیل علیہ السلام نے آپ نو پیالے پیش کیتے نے، سونےو دودھ دا پیالہ جے پینا ہے تے پی لو، سونےو شراب دا پیالہ ہے پینا ہے تے پی لو۔ میرے نبی ویکھدے نے تے میرے نبی نے دودھ دے پیالے دا انتخاب فرمایا۔ آقا نے جدو دودھ دا پیالہ پیتا ہے تے جناب جبرائیل فرماندے نے سونےو تساں ایمان اور حکمت والیاں گلاں، تسی اصل گلاں، تسی قرآن والیاں گلاں، محبوب سونےو علم و حکمت والیاں چیزاں دا چناؤ کر لے آئے۔ اگر تساں شراب نو اختیار کر دے تے ایدی وجہ کر کے تواڈی امت تباہ ہو جاندی، لیکن میرا نبی کیویں اپنی امتاں تے او جڑا نبی رات نو اٹھ اٹھ کر کے دعاواں کردا رہیا، او جڑا نبی ادھی رات ویلے اپنی امت دے غم اندر روندا رہے نا، او نبی کیویں اپنی امت دیاں تباہیاں اندر شراب پی سکدا ہے۔ اللہ اللہ۔ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سفر کروایا ہے نا، کس رب نے کروایا، کیویں کروایا ہے؟ اج تیرے تے میرے ذہن اندر سوال آ جاندا ہے، اللہ پاک نے تیرے تے میرے ذہن دا اے سارے سوالاں دا جواب اس آیت دی ابتدا اندر دے چھڈیا ہے۔ رب فرماندے نے سبحان الذی اسرا
او پاک او ذات جڑا انہیں سفر کروایا ہے دنیا دا کوئی بندہ چند سیکنڈ اندر سفر نہیں کروا سکدا دنیا دیاں ٹیکنالوجیاں تینوں چند منٹاں دے اندر سفر نہیں کروا سکدیاں کیونکہ انہاں دے اندر عیب ہے او جس رب نے سفر کروایا ہے او بے عیب پوری کائنات نو بنان والا ہے پوری کائنات دا نظام چلان والا ہے او چند تے سورج دے کدی ٹکراؤ نہیں ہون دیندا کدی آسمان تو ستارے ٹوٹ کے زمین تے ڈگن نہیں دیندا او کدی بھی دنیا دے اندروں او بندیا تباہیاں جڑیاں ہوندیاں نے نال او جوانا تینوں کدی زمین تے چل دے گرن نہیں دیندا او ربنا سبحان الذی اسرا بعبدہ اس رب دا کام میں مننا پے گا تینوں سوال دا جواب رب نے اپنیاں طاقتاں دے اندر رکھے آئے کہ اے دنیا والے میرے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جملہ انہا طاقت والا ہے ادیاں طاقتاں دا اندازہ انجلا لو میرے نبی کائنات فرماندے نے او بندے جس بندے نے کہہ دیتا اپنی زبان تو الحمدللہ اللہ اکبر سبحان اللہ جنہیں اپنی زبانوں سبحان اللہ کہہ لیا تملا المیزان تملا ما بین السماوات والارض اور زمین و آسمان دا خلائنا اللہ نے کیاں دے نال پر دیندا ہے اللہ نے کیاں پر دے گا اور جوانا پوری دنیا اکٹھی ہو جائے پہلے آسمان تک اپنا کوئی ایسا سامان اکٹھا نہیں کر سکتے جڑا رب تیریاں انیاں نیکیاں بنا سکدا ہے اور رب سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اور رب چند سیکنڈاں دے اندر اپنے حبیب نبی نو مسجد حرام تو مسجد اقصی اندر بھی لے جا سکدا ہے مننا بیگا اللہ اللہ میرے نبی مسجد حرام مسجد اقصی دے اندر نکلے نے آسمان دا سفر شروع ہون لگا ہے نا تے جناب جبرائیل فرماندے نے اے میرے سونے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تھے آجا چوب کر کے اور ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تھے آجا چوب کر کے اقصا دے وچنے اقصا دے وچنے نشان کئی جڑے بنائے نے مولا تیرے ویکھن لئی اللہ اللہ او نبی سونے آؤ نا آسمان دا سفر شروع ہو گیا ہے پہلے آسمان تے گئے نے حضرت آدم علیہ السلام نے ملاقاتاں کی دیا دوسرے آسمان تو تیسرے آسمان تے چوتھے آسمان تے ہر آسمان دا دروازہ جناب جبرائیل کھڑکائی جاندے نے حضرت ابراہیم نبی نال چھٹے آسمان تے گلاں ہو گئیاں ایک روایت اندر حضرت ابراہیم 7ویں آسمان تے موجود نے تے نبی کائنات جدوں انج کر کے حضرت ابراہیم نبی نال تعارف کیتا
آئے تے حضرت ابراہیم فرماندے نے محبوب سونے اپنی امت نو میرا ایک پیغام ہی دے دے آجے کیڑا پیغام ہے فرمایا پیغام ہے کہ جنت دی زمین بالکل سادہ زمین ہے ان دے اندر کاشتکاریاں کر لے آجے ان دے اندر اپنے اپنے درخت لا لے آجے ان دے اندر اپنے اپنے محل لا لے آجے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے بھائی خلیل دسنا اندے اندر جنت اندر درخت کیویں لگن گے اے جنت دیاں آب یاریاں کیویں ہون گیاں تے حضرت ابراہیم فرماندے نے سونیو اپنی امت نو جا کے دسیا جے اپنی زبان تو ایک واری اے جملہ آکھیا جے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایک واری دنیا تے آکھن گے اللہ جنت اندر اس بندے دے نامے ایک درخت لا چھڑے گا دنیا دے اندر ایک واری سبحان اللہ کہن گے اللہ جنت دے اندر ایک درخت لا چھڑے گا ایک کنے حضرت ابراہیم علیہ السلام نے ساڑھے واسطے ایک انعام بھیجیا ایک تحفہ بھیجیا تے نبی علیہ السلام نے سانو آگے دسیا اے طاقتور جملہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک روایت اندر ہے لا حول ولا قوت الا باللہ اے دنیا دے اندر ایسے طاقتور جملے نے کہ اگر بندہ زبان تو ایک باری آکھے سمندر دی جھاگ دے برابر بھی انسان نے گناہ کیتے ہون رب معافیاں دے قلم پھر چھڑدا ہے یہ ایسے جملے نے اور اے جملے سبحان اللہ والحمدللہ کلمتانی حبیبتانی ثقیلتانی فی المیزان خفیفتانی علی اللسان زبان تے ہلکے نے لیکن میزان اندر بڑے بھاری جملے نے ایک کوئی سادے جملے نہیں کہ حضرت ابراہیم علیہ السلام نے پیغام دیتا ہے تے عام جا پیغام ہے حضرات توجہ کرنا ذرا ہن دعا کرو اللہ سانو اینا جملیاں دا اپنی زبان تے کسرت نال پڑھن دی توفیق عطا فرمائے چلدے پھردے ہر بندہ ہی سوچدا رہندا ہے گلاں کردا ہے سفر کردے ہیں نبی علیہ السلام نے سفر دی دعا دسی فرمایا پہلے شروع کتوں کرنی سبحان اللہ سخر لنا کیونکہ میرے نبی دا سفر بھی جو شروع ہویا اور لفظ سبحان تو شروع کیتا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں حضرت ابراہیم علیہ السلام نو بیت المعمور دے نال ٹیک لگاندیاں ویکھے آئے دنیا دے اندر دنیا والیاں دی عبادت دی جگہ بیت اللہ یعنی کعبہ ہے اندے بالکل اوپر بیت المعمور ہے جتھے فرشتے اپنیاں عبادتاں کردے پے کوئی فرشتہ سجدے اندر تے کوئی فرشتہ قیام اندر ہے جیڑا فرشتہ ایک واری عبادتاں کر لیندا ہے دوبارہ قیامت تک ہوندیاں واریاں نہیں آندیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت جبرائیل علیہ السلام پھر مینوں لے کر کے اگے گئے نے سدرۃ المنتہا تے پہنچ دیا اس جگہ تے میں انسان دے کلمہ دے اعمال لکھے جان دیاں گلاں سنیاں نے کلمہ چلن دیاں آوازاں آ رہیاں نے لوہے محفوظ دے آرڈر فرشتیاں نو دتے جا رہے نے انہاں دیاں کلمہ دیاں آوازاں سنیاں نے اتنا کریم رب کائنات دے کول گیا ہاں اللہ اللہ انج کر کے دنیا تو آسمان دا سفر ہے اور نبی کائنات دے بارے نبی کائنات دے بارے رب کائنات نے قرآن پاک اندر
اس بات دے تذکرے فرمائے نے، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب سونے تہاڈا ذکر اساں بڑا ہی بلند کیتا ہے، تانوں بڑیاں شاناں تے عظمتاں والا بنایا ہے، تہاڈا مقام بڑا ہے، تانوں دنیا کائنات دے اندر سب نالوں افضل بنایا ہے، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کر کے جنوب تک، محبوب سونےو آدم تو لے کے عیسیٰ موسیٰ تک کوئی دنیا تے آپ دی شان دا مقابلہ کرن واسطے نہیں آیا، آپ نے انہیاں شانہ تا فرمائیاں نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں شاناں تے عظمتاں نے تیرے تے میرے دل اندر اے سوال تے پیدا ہو سکدا ہے نا، اللہ پاک نے میرے نبی دا مقام بڑا بلند بنایا ہے، بلندی دا بانا تے آسماناں وال تے قرآن تے حدیث دے مطابق اللہ فرماندے نے میرے تو بعد اگر کسے دا مقام ہے تے کائنات دے امام محمد رسول اللہ دا مقام ہے، اندے تو درمیان اندر کوئی نہیں، پہلے اللہ تے پھر محمد رسول اللہ ہے، پہلے خالق ہے پھر آمینہ دلال محمود پھر آمینہ دلال جناب محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم جے دنیا تے رہندے تے میں کہندا کہ سا آموتانو تے اللہ پاک عرش بری تے درمیان اندر یہ فرشتیاں دا آنا جانا بھی ہے، آسمانہ دیا بلندیاں بھی نے، پھر اللہ پاک دا عرش نال آیت دا ترجمہ سمجھ اندر نہیں آمدا، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اور جتھے جتھے رب دا نام ہے اتھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام ہے، جتھے اللہ اکبر دیاں صداواں دنیا تے ویکھے آئے نا، ادھر مشرق اندر اللہ اکبر دی آواز لگ دیئے تے نال اشہد ان محمد رسول اللہ بھی آکھے آ جاندہ ہے، ادھر مغرب اندر بھی ویکھے آئے، شمال اندر ویکھے آ، جنوب اندر ویکھے آ، آسمان دیاں بلندیاں تے عرش دے تھلے کیویں ویکھاں گے، آسمان تو آواز آندی ہے، اور دنیا کائنات دے لوگوں سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا عرش تو بعد نیچے بھی آنا، اے سدرۃ المنتہا دیا انتہاواں تے جانا، اس واسطے اللہ پاک نے کہا ہے نا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب سونے معراج کروائی ہے اس واسطے کہ سارے نالوں ود جاؤنا، سب نالوں بلند مقام عطا کر چھڑیا ہے۔ نبی کائنات علیہ السلام فرماندے نے پھر مینوں جنت دے اندر لے کے جایا گیا، میں جنت دے اندر ایک محل ویکھے آئے، اس محل دیاں بڑیاں خوبصورتیاں نے، اے محل میں پوچھیا ہے کس بندے دا، دسیا گیا حضرت عمر بن خطاب دا محل، مینوں ایک ہور آئیاں خوشبوواں دے ہلے آئے نے، میں پوچھیا جبرائیل خوشبوواں دے ہلے کندے نے، آمدے نے سونےو اے فرعون دے گھر اندر، اون دے گھر اندر کام کرن والی معاشتا ہے نا، اے جدوں دنیا تے نے فرعون دے سامنے رب دے توحید دا ذکر کیتا، اینوں بھی ماریا، ان دے خامد نو بھی ماریا، فرعون نے انہاں نو عبرت دا نشان بنانا چاہیا، پر رب نے جنتاں دے اندر انہاں دے خوشبوواں دے ہلے چھوڑ دیتے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں جدوں جنت دے اندر تھوڑا جنا اگے گیا وا، مینوں قدماں دے آخراں دیاں آوازاں آئیاں نے، میں پوچھیا جبرائیل اے کون ہے؟ امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم جی اے تے تواڈا بلال ابو مؤذن بلال رضی اللہ تعالیٰ عنہ ہوئے دنیا اندر اے دو رکھتاں دیاں ہمیشگیاں کردہ رب نے چلدا زمین تے آوازاں جنت اندر پا چھڑیاں نے آقا فرماندے نے پھر ایک نہر تے گیا ہوا آقا فرماندے نے جبرائیل کیڑی نہر اے کیڑا حوض آسمان تو آواز آندی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونے ہوئے ہو دے کوثر دے جندہ پانی جڑا بندہ پی لوے گا پھر انہوں کدی بھی پیاسا نہیں لگن گیا میرا نبی فرماندہ ہے پھر میں نو جہنم دے مشاہدے بھی کرا گئے گئے میں جہنم دے اندر ویکھے آنا ایک بندے دے پتل دے ناخن بنے نے اپنے ناخنہ دے نال اپنے جسم نو کھائی جا رہے آئے اپنے جسم نو کرے دی جا رہے آئے میں پوچھے جبرائیل کیڑا بد نصیب اللہ اللہ حضرت جبرائیل فرماندے نے سونے ہوئے او بد نصیب جڑا دنیا دے اندر اپنے پراواں دیاں غیبتاں کردا رہیا اپنے بیلیاں دیاں غیبتاں کردا رہیا اپنے گھر والیاں دیاں غیبتاں کردا رہیا اپنے محلے داراں دیاں غیبتاں کردا رہیا ہائے اللہ اللہ انشاءاللہ جرم نہ کروائی دنیا دے اندر میرے نبی کائنات فرماندے نے اور بھی میں جہنم دے اندر نظرہ ماریاں نے مینوں بیبیاں نظر آئیاں نے اے بیبیاں کدے علاؤ دے اندر جلدیاں پئیاں نے حضرات دی وقار میرے نبی نے معراج دی رات اللہ پاک دے جنت تے جہنم دے اندر مشاہدے کیتے نے آخر دے اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے نے اللہ فرماندے نے سونے ہونے نام بھی لے جاؤ واپس جو جان لگے دے ایک ایسیاں عبادتاں نے جڑیاں دنیا دے اندر سابنا لو چنگیاں نے سونے ہو کیڑیاں عبادتاں فرمایا 50 نمازاں لے جاؤ او جڑا میرا نبی ادھی رات ویلے کھولو کے کلا کا قیام کردا رہیا انہوں تے 50 نمازاں دا مسا آیا لیکن جناب موسیٰ علیہ السلام فرماندے نے سونےو واپس جاؤنا انہاں نو کڈ کروا کے آؤ میرے نبی جاندے رہ کم ہوندیاں گئیاں نے آخر کار 5 نمازاں ہو گئیاں آسماناں تو آواز آندی ہے سونےو اج جیڑا بندہ دنیا دے اندر 5 نمازاں پڑھے گا عرش والا رب نو 50 دا ثواب دے گا اللہ اللہ امام کائنات سرور کائنات سید الانبیاء والزہاد چہرے والا علم نشرہ دے سینے والا واللیل دیاں کالیاں زلفہ والا ورفانا دا لقب لین والا یاسین دا دل لے کے آن والا او سونا میرا تو آڈا پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ نے جاندے ہاں 2 ایتاں بھی میرے نال کر دیتیاں نے 2 آیتاں بھی میرے نال کر دیتیاں نے کیڑیاں آیتاں اللہ فرماندے نے سونےو انعام لئی جاؤ کیڑا انعام ہے فرمایا سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں نے جیڑا بندہ دنیا دے اندر انہاں 2 آیتاں نو پڑھدا رہے گا اس بندے واسطے دنیا دے اندر اللہ ہی کافی ہو جائے گا محدثین مفسرین لکھ دے نے وہ جیڑا بندہ 2 آیتاں نو رات دے گھڑیاں اندر پڑھ لوے گا رات دے اندر آن والیاں مصیبتاں نہیں آن گیاں جیڑا بندہ دن اندر پڑھ لوے گا اوندے تے دن دیاں مصیبتاں مک جان گیاں او جوانا اے او تحفہ ہے نا جیڑا رب نے آسماناں تے بلا کے دتا ہے اج تینوں انہاں 2 آیتاں دے کلمے یاد ہونے چاہیے نے اے سورۃ البقرہ دی آیتاں یاد ہونیاں چاہیے نے امام الانبیاء سید الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ہے دو آیتاں پڑھ لیندا ہے اللہ پاک شیطان تو دے واسطے کافی ہو جاندا ہے انہوں شیطان والوں کوئی شیطان والوں کوئی اندے نال شر نہیں کیتا جاندا او جدوں شیطان دا شر نہ رہے پھر دنیا دا کیڑا بندہ تنگ کر سکدا ہے اج تیرے گھر اندر جادو ٹونے دے رولے موجود نے اج تیرے گھر دے اندر لڑائیاں جھگڑے خسد دیاں گلاں موجود نے لیکن جوانا جے کماں تے دو آیتاں پڑھ نو کیوں نہیں پڑھدا اے تحفہ ادوں ملیا جدوں آسماناں دیاں بلندیاں تے گئے نے جناب جبرائیل وہی لے کے نہیں آئے اے ملیاں ادوں نے جدوں عرش والے رب نے ڈائریکٹ وہیاں کیتیاں نے آنا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اے اللہ پاک نے میرے نبی نو معراج دا سفر کروایا ہے اور جویں جویں کروایا ہے مختصر انداز اندر اور جویں جویں انعامات دیتے نے مختصر انداز اندر بیان کیتے نے اور ان دے اندر خاص چیزاں جڑیاں نبی علیہ الصلوۃ والسلام نو دتیاں گئیاں ایک 5 نمازاں دا تحفہ ایک سورہ بقرہ دیاں آخری 2 آیات نے اور انہاں دا اہتمام اور اللہ پاک نے آسماناں دیاں بلندیاں تے جویں میرا نبی نو بلند کیتا ہے میرے نبی دے سفر دے ابتدا تو نبی علیہ السلام نے سفر شروع کیتا آپ فرماندے نے موسیٰ علیہ السلام نے نماز پڑھ دیا دیکھیا میرے نبی علیہ السلام فرماندے نے سفر شروع کیتا ابراہیم نے نماز پڑھ دیا دیکھیا بیت المقدس پہنچے نے انبیاء نے نماز پڑھائی آپ 2 رکعتاں پڑھیا پھر سفر اگے شروع ہویا جنت اندر گئے نے تے پھر اوتھے بلال دی نماز دی گل ہوئی ہے جڑا دنیا تے نماز پڑھدا ہے رب نے اندے واسطے انعامات رکھے نے اور نماز دی عبادت نو بار بار معراج دے اندر جگہ جگہ تے ذکر کرنا اس بات دی دلیل ہے کہ جتنی اہم ترین عبادت اور جتنی پسند ترین عبادت اللہ نو نماز لگ دیئے کوئی اور عبادت نہیں۔ آؤ اسے نماز دے اندر ساڈے اندر سستی آ گئی اسے نماز دی عبادت اندر اسی دور چلے گئے اگر اسی اس نماز دی طرف آئیے ایک عبادت نماز ہے اور ایک عبادت قرآن ہے یہ 2 عبادتاں اللہ پاک نو بڑا راضی کر دیا نے یہ 2 عبادتاں اللہ پاک دا قرب دلان دیا نے اور اسی انہاں دونوں عبادتاں تو دور جا رہے ہیں اگر چاہنے ہیں دنیا اندر بھی کامیابی ملے آخرت اندر بھی کامیابی ملے تے 2 عبادتاں نو لازم کر لو ایک 5 نمازاں نو لازم کر لو دوسرا قرآن دی تلاوت نو لازم کر لو اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔